چلو یا، تنگ نہ کریں۔ لو جی سجنو تے ویرو، السلام علیکم، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے ایتھے جناب چلے آں باہر، مال مویشی جیہڑے نیں نا، اوہ چھاویں بنھن واسطے۔ گرمی جیہڑی اے اوہ بڑی اے تے جانور جیہڑے ہن نا حویلی دے اندر، اوتھے تھوڑی ساری دھپ ہی تے ہوا جیہڑی اے نا اوہ نہیں لگدی۔ ایس واسطے جانوراں نوں باہر جیہڑے سایہ ہوندا اے نا، اوتھے بنھ آئی دا تے سارا دن جانور رہندے نیں خوش۔ تے جدوں جانور نے خوش رہنا اے نا، تے اوہدی صحت وی بڑی اچھی ہوندی اے، تے فیر جانور دُدھ وی جیہڑا اے نا، ماشاءاللہ چنگا تگڑا دیندے نیں۔ تے ماشاءاللہ ویکھ سکدے او مجھ ساڈی ماشاءاللہ سوہنی صحت مند جناب۔ تے ایہنوں اساں بیج نمبر وی ویکھو ایہہ لوایا جے۔ ایہہ جناب ایہدا سٹیکر۔ زبیر، پتہ سٹیکر کاہتوں لوایا؟ ہاں جی، گل بھائی، سٹیکر لوایا، گواچے تے پتہ لگ جائے گا۔ ہاں جی، ایہہ سٹیکر ایس واسطے لوایا کہ اگر کتے گم وی ہوئیے نا، تے کسے نے ایہدا کن تے لاہ نہیں لینا کوئی وی، کیونکہ پتہ لگ جانا کہ کن کیوں لتھا۔ تے ایس واسطے جناب، جدوں ایہنوں منڈیوں لے کے آئے ہن، اوہناں پکا نمبر لایا، سٹیکر اُتے لایا جناب۔ بھائی، ساڈے تے وی اک مار دیو اپنا دابڑا۔ ایہہ جی ساڈے سر جی، ابھی ماشاءاللہ اپنے ڈنگراں نوں نوا کے تے جناب لے کے جان ڈئے نیں۔ آ جا وی، آ جا، آ جا، آ جا۔ سر جی، تہاں تے ڈنگر ٹھنڈے کر لئے نیں۔ بالکل جی۔ تے اسیں اپنا انج ای لے آندے نیں۔ چلو کوئی نہیں، ایدھر نوں، ایدھر نوں۔ تیرا کم ایدھر اے، اودھر تیرا کم کوئی نہیں۔ اوہ اپنی سائیڈ ول جان ڈئے نیں، اسیں اپنی سائیڈ ول جانا۔ آ جا۔ چل وی چل، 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 تھوڑا ای رہ گیا اپنا۔ ہاں جی۔ ٹھیک اے، میں کہنا ایہنوں میں سر تے نہ چک لاں۔ بس ٹھیک اے، چک لئی، چک لئی۔ لو جی، اوہ سامنے اسیں لے کے جانا وے، اوہ جامناں دے تھلے، اوتھے جا کے تے ایہنوں بنھ داں گے۔ سارا دن جناب خوش رہے گی اوتھے، کیونکہ پانی ایہنوں ڈاہ لیا، چارہ ایہنوں پا لیا، تے ہن صرف اودھر لے کے تے اساں ایہنوں جانا وے۔ ہاں، ہاں، ہاں۔ توں ساڈے کول وچھڑن نہیں لگی، ساڈے نال ای رہنا اے۔ اسیں کیہڑا تینوں منڈی ویچن چلے آں۔ چل، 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 آرام نال آئی جا، ایویں نخرے نہ کر۔ ایہہ مچھر گیا جناب۔ آئے ہائے ہائے۔ ہور وی جیہڑے ڈنگر نیں نا، اوس سائیڈ تے بجھے نیں۔ اے خان بھائی۔ آہ، اوہی میں اوہنوں کہنا سی کہ پچھوں اپنا جھولا سانبھ لا، میں تے ڈگدا ای۔ لو جی، اسیں آ گئے آں جامنواں دے تھلے۔ ہاں جی، منزل دے اُتے اسیں آ گئے آں۔ تے ایتھے جناب بنھاں گے سارا دن جیہڑا نا ہن مزے دے نال جناب ٹھنڈی ہوا دے تھلے جیہڑا نا ایہہ جناب جانور رہن دے۔ تے پے شام نوں جدوں شام ہوئے گی، اودوں جناب ایہنوں اسیں لے جاں گے گھر نوں۔ گرمی دا زور اینا کر اے کہ ویکھ سکدے او جناب، ساڈے بازو جیہڑے نیں نا، ایہہ جناب پسینے دے نال اسیں شرابور ہو گئے آں۔ صرف گھروں حویلیوں نکلے آں تے صرف ایتھوں تک آئے آں۔ زبیر، ایدھر بنھنی آ کہ اگے؟ لو جی، ایہہ ساڈے کلے نیں، اک نوں ایتھے بنھاں گے تے اک نوں اوس کلے تے بنھاں گے۔ آ جا بئی، آ جا، آ جا۔ لے وی زبیر، بنھ۔ بھائی، توڑ نہیں کلیاں تے بنھیاں جانیاں، تے اوہ ویکھو۔ آ جی، ماشاءاللہ ویکھ سکدے او، ایہہ توڑ تک جیہڑے نیں نا، ایہہ کلے لگے نیں۔ تے جنے وی جانور آنے نیں نا، اوہناں نوں جناب ایتھے جیہڑا نا، ہر اک نے آ کے تے بنھنا وے۔ تے شام تک جانور رہنے نیں ایتھے۔ تھوڑی دیر توں بعد سایہ جیہڑا نا ایدھر ڈھلنا جیہڑا نا شروع ہو جانا۔ تے فیر جناب جانوراں دے جیہڑے نا موجاں ای موجاں ہونیاں نیں۔ تے آرام سکون دے نال ایتھے بہن دے، ہوا کھلی چلے گی، سکون دے نال جانور ایتھے رہن دے۔ تے چلیے زبیر ہن۔ ہاں جی، سائے دے وچ ہوا لگ رہی اے۔ آہو، بڑی سوہنی ہوا لگن ڈئی ایتھے ماشاءاللہ، کھلی جگہ۔ لو جی، ایہدے نال ای ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا اے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔